اور علی کل شیء قدیر ہے۔ اولاد داد درود و سلام سیدنا و سید الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، پوری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، آمنہ دے لال، گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار اور شہد نالوں زیادہ میٹھے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اور رحمت اور بخشش کی دعا تمام آل رسول، اہل بیت، اصحاب رسول، اولیاء اکرام، تابعین اعظام، بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین دے واسطے واجب الاحترام دوستو اور بھائیوں، سب جو پہلے اللہ دے حضور میں دعا کرنا، کیونکہ جمعہ دا وقت ہے اور قبولی دیاں گھڑیاں نے، اور نبی علیہ السلام نے فرمایا کہ 3 موقع ایسے نے کہ جن موقع اندر اگر دعا منگی جائے تو اللہ پاک رد نہیں کرتا۔ انہاں وچوں ایک موقع ہوئے کہ جدوں بارش ہو رہی ہوئے، رب دی رحمت برس رہی ہوئے، اس وقت جڑا بندہ دعا کردا ہے وہ دی دعا رد نہیں ہوندی، بلکہ اللہ اپنی رحمت دے نال قبول فرما رہے نے۔ تو قبولی دیاں گھڑیاں بھی نے، رحمت بھی برس رہی ہے، تو اللہ دے حضور دعا کرنے کہ الہ العالمین سیدنا حضرت آدم علیہ السلام جو لے کے ہون تک جننے بھی مسلمان اس دنیا جو چلے گئے نے، اللہ پاک مواحد سی، کلمہ گو سی، اللہ پاک اپنی رحمت دے نال انہاں سب نو معاف فرما کے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اور الہ العالمین جتنے مسلمان بھی بیمار نے، پریشان نے، اللہ پاک اپنی رحمت دے نال انہاں دیاں بیماریاں اور انہاں دیاں پریشانیاں دور فرما، اور جتنے مسلمان بھی بے اولاد نے انہاں نو نیک اور صالح نورینہ اولاد عطا فرما، اور الہ العالمین اس مسجد نو تا قیامت آباد فرما۔ آئیے حضرات گرامی قدر، جیسا کہ تمہیں پتہ ہے کہ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں اللہ پاک دی توفیق دے نال، فضل و کرم دے نال وضو دے 5 فائدے، وضو دیاں 5 برکتاں تساں احباب دے سامنے بیان کیتیاں سی کہ جڑا بندہ ہر وقت وضو دی حالت اندر رہندا ہے، وضو کرنا اودا معمول ہے، اس بندے نو سب چوں پہلا فائدہ تے اے ہوندا ہے کہ وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا تابعدار بن جاندا ہے، آقا اسلام دیاں سنتاں دا پیروکار بن جاندا ہے۔ تے جڑا بندہ دنیا تے نبی پاک دی سنت دے نال پیار کرے گا، کل قیامت والے دن نبی پاک دی حدیث دے مطابق وہ جنت اندر بھی نبی پاک دے نال ہوئے گا۔ اور ہر وقت وضو دی حالت اندر رہن دا دوسرا فائدہ اے کہ جڑا بندہ ہر وقت وضو دی حالت اندر رہندا ہے وہ سچا ایماندار بن جاندا ہے، تے او دے ایمان دی گواہی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے کہ ہر وقت وضو دی حالت اندر رہنا اے مومن بندے دی شان ہے، ایماندار بندے دی شان ہے۔ اور تیسرا فائدہ کہ ہر وقت وضو دی حالت اندر رہن والا انسان وہ فرشتیاں دی نگرانی اندر آ جاتا ہے، انہوں فرشتیاں دا پڑوس مل جاتا ہے، فرشتے وہ محافظ بن جاتے ہیں، وہ واسطے بخشش دیاں رحمت دیاں دعاواں کرتے ہیں۔ اور چوتھا فائدہ کہ جڑا بندہ ہر وقت وضو نو پسند کرتا ہے، وضو دی حالت اندر رہندا ہے، وہ دے نال عرشاں والا رب بھی پیار کرتا ہے۔ تے پنجواں فائدہ جڑا بندہ سچا ایماندار ہوئے، نبی پاک دی سنتاں دا تابعدار ہوئے، فرشتیاں دا ہمسائے اندر رہن والا ہوئے، فرشتیاں دی نگرانی اندر رہن والا ہوئے، جدے نال رب بھی پیار کرے، ایسا بندہ جدو اپنی زبان چ کوئی دعا مانگدا ہے تے اللہ پاک وہ دی دعا نو اپنی رحمت دے نال قبول فرما لیندے نے، وہ دی دعا رد نہیں ہوندی۔ حضرات اے 5 فائدے میں تفصیل دے نال پچھلے جمعے بیان کر چکے ہیں، انشاءاللہ الرحمن اج دس خطبہ جمعۃ المبارکہ اندر بھی وضو دے مزید 5 فائدے تساں باپ دی خدمت اندر گوش گزار کرنا چاہنا۔ آئیے حضرات گرامی قدر، وضو اے میں دسیا سی کہ روحانیت دا خزانہ ہے، اس دے فائدے ہی فائدے نے، تے جڑے اس دے طبی فائدے نے وہ ایک الگ بات، اس دے بے انتہا فائدے نے، دنیا اندر بھی فائدے نے، آخرت اندر بھی فائدے نے۔ آئیے حضرات گرامی قدر، حضرت محبت اور پیار دے نال وضو دی حالت اندر رہن دا 6واں فائدہ سماعت فرماؤ۔ آئیے حضرات گرامی قدر، جڑا بندہ ہر وقت وضو دی حالت اندر رہندا ہے نا، وہ انج سمجھو کہ وہ بندہ اپنی دنیا دی زندگی دے اندر نیکیاں دے پہاڑ لگا دیندا ہے، نیکیاں دے انبار لگا دیندا ہے۔ ساڈے ہاں نا پتہ کی مسئلہ ہے
ساڈے نمازی حضرات جڑے نے انہاں دا اے معمول ہے کہ انہاں گھروں وضو نہیں کرنا بلکہ مسجد آن کے ہی وضو کرنا ہے تے حالانکہ مسجد آن کے وضو کرنے اندر کوئی حرج نہیں کوئی قباحت نہیں ہے کوئی گناہ والا کام نہیں البتہ ایسے لوگ ایک بہت بڑی عظمت دے کولو شان دے کولو فضیلت دے کولو جڑو ثواب دے کولو محروم رہ جاندے نے کہ جیڑا اجر گھر چوں وضو کر کے بندہ مسجد آندا نا جیڑا اجر انہوں ملدا ہے وہ مسجد آن کے وضو کرنے والے انسان نو ملدا نہیں ملدا آئیے کی اجر ملدا ہے نبی علیہ السلام دی صحیح حدیث دے مطابق جڑا بندہ گھر چوں وضو کردا تے وضو کر کے نماز پڑھن واسطے مسجد دی طرف نکل آندا ہے نبی اسلام دی حدیث دے مطابق وہ ایسا بندہ اللہ پاک دی نظر دے اندر اس قدر معزز ہے اس قدر محترم ہے کہ جس طرح ایک بندہ احرام بن کے تے بیت اللہ دی طرف جا رہا ہے یار بیت اللہ دی طرف جانا ایک معمولی گل تے نہیں نا ہے بندہ 2-4-5 لاکھ روپیہ لا کے احرام بن کے پھر بیت اللہ دا حج تے عمرہ کرنے واسطے جاندا ہے تے جیڑی عزت جیڑی عظمت اس احرام بنن والے مسلمان دی ہوندی ہے جڑا بیت اللہ دی طرف جا رہا ہے وہی عزت وہی شان مقام اس بندے نو نصیب ہوندی ہے کہ جڑا بندہ گھروں وضو کر کے تے اللہ دے گھر مسجد دی طرف آندا وے حضرات اگر تسی گھروں وضو کر کے مسجد آئے جے نا تے میں تانوں سلام کرنا وا تسی بڑے ہی خوش نصیب جے کہ اللہ پاک دی نظر میں تہاڈی بڑی عزت ہے بڑا اکرام ہے آئیے حضرات گرامی قدر نبی اسلام نے فرمایا کہ جڑا بندہ گھروں وضو کر کے مسجد طرف آندا ہے نا تے رب العالمین او دے ایک ایک قدم دا اس قدر حیا کر دے نے لکل خطوۃ تکتب حسنۃ او دے ہر قدم دے بدلے اللہ پاک اونوں ایک نیکی عطا فرما دیندے نے صحیح المسلم دی حدیث ہے یاد ذرا غور کرو نا جس بندے دا گھر مسجد چوں 100 قدم دے فاصلے اتے وے اگر وہ 100 قدم چل کے مسجد آیا نا رب دے گھر دے اندر آیا وے تے سمجھو اللہ پاک نوں ہر قدم دے بدلے 100 نیکیاں عطا فرما دتیاں نے 100 قدم چل کے آیا تے 100 نیکیاں نوں عطا کر دتیاں نے اگر 1000 قدم چل کے آیا ہے تے اللہ رب العالمین نے اپنی رحمت دے نال اس بندے نوں 1000 نیکیاں عطا فرما نے جڑا بندہ 5 واری دیہاڑی چ آندا وے حضرات بھاویں 100 قدم چل کے آندا ہے روزانہ 500 نیکیاں حاصل کر لیندا ہے تے مہینے اندر حساب لاؤ کنیاں نیکیاں حاصل کر لیندا ہے تے جڑا خوش نصیب بندہ اپنی جوانی چوں لے کے بڑھاپے تک نمازی بندہ ہے مسجد آن کے نماز پڑھدا ہے تے گھروں وضو کر کے آندا ہے ذرا اندازہ لاؤ نا کس قدر نیکیاں دے انبار لگا لیندا ہے کتنیاں نوں اللہ پاک نیکیاں عطا فرما دیندے نے حضرات نیکیاں حاصل کرنے واسطے کوئی چلا کٹن دی ضرورت نہیں حضرات کسی خوہ دے اندر پٹھیاں لٹکن دی ضرورت نہیں حضرات نہ ہی کسی دربار مزار تے جا کے کوئی منت منن دی ضرورت ہے حضرات نہ ہی کوئی بکرا چھترا تے جا کے تحفے اندر ہدیہ دینا چادر چڑھان دی اس دی ضرورت ہے حضرات نیکیاں دے پہاڑ حاصل کرنے واسطے کسی محنت مشقت دی ضرورت نہیں بلکہ چھوٹا جا کام ہے کہ جدوں بھی گھروں نکلنا ہے نا اپنے گھر چوں وضو کر کے مسجد دی طرف آنا تہاڈا کام ہے تے نیکیاں دے انبار لگا دینا رب العالمین دا کام ہے کل قیامت والے دن جدوں رب العالمین دے دربار دے اندر جاؤ گے نیکیاں دے انبار لے کر کے جاؤ گے حضرات دعا کرو اللہ پاک سانوں گھروں وضو کر کے مسجد آن دی توفیق عطا فرمائے حضرات نیکیاں دے انبار جے نیکیاں دے پہاڑ جے گھروں وضو کر کے آنا اچھا نیکیاں ملدیاں کیوں نے بندہ انج بھی تے آندا ہے مسجد آن کے وضو کردا ہے انہوں نیکیاں ملدیاں اے نیکیاں نے وضو دی برکت دی وجہ چوں وضو کرن دی وجہ نیکیاں دے انبار ملدے نے آئیے حضرات گرامی قدر 7واں فائدہ کی ہے اے وضو جڑا نا اس دے نال صرف اجر و ثواب ہی نہیں ملدا بلکہ وضو کرن دی وجہ چوں عرش والا رب اپنے بندے دے سارے گناہ معاف فرما دیندے نے سارے زندگی دے گناہ اللہ دے مٹا دیندے نے آئیے حضرات گرامی قدر جڑا بندہ وضو دی روح نوں تے وضو دے فلسفے نوں سمجھ کے مسنون طریقے دے نال سنت دے مطابق وضو کردا وے او بندہ گناہاں چوں انج پاک صاف ہو جاندا ہے کہ جس طرح آجی ماں دے پیٹ چوں نکل کے تے دنیا دے اندر آیا وے آئیے حضرات گرامی قدر نبی علیہ السلام نے کی فرمایا آقا علیہ السلام فرماندے نے بھی صحیح المسلم اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من توضا
احسن الوضوء خرجت الخطايا من جسده حتى تخرج من تحت اظفاره۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ سنت دے مطابق وضو کردا وے او دے جسم جو سارے گناہ نکل جاندے نے حتى تخرج من تحت اظفاره، حتى کہ جڑا ناخن ہے نا ناخن دے نیچے گناہ ہوندے نے او بھی گناہ نکل جاندے نے۔ تے ایک روایت میں فرمایا حتی یخرج نقیا من الذنوب کہ بندہ وضو کرن چوں بعد گناہاں جو پاک صاف ہو کے نکلدا وے۔ تے ایک روایت اندر میرے باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا غفر له ما تقدم من ذنبه وكان صلاته ومشيته الى المسجد نافلۃ۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ گھروں وضو کردا ہے نا او دے سارے پچھلے گناہ معاف ہو جاندے نے تے مسجد دی طرف چل کے آنا تے آن کے نماز پڑھنا اے تے مزید نیکیاں دے اندر اضافے دا ذریعہ ہوندا وے۔ اِدے نال مزید بندے دیاں نیکیاں ودیاں چلیاں جاندیاں نے۔ یار میرے بھائی ذرا غور کرنا کہ اے وضو ہے نا گناہاں دی بخشش دے اندر گناہاں دی معافی دے اندر اس وضو جیسے عظیم مبارک عمل نوں کتنی بنیادی حیثیت حاصل ہے، لیکن کتنے خوش نصیب جو انسان کہ جڑے ہر وقت وضو دی حالت اندر رہندیاں ہویاں عرشاں والے رب دیاں رحمتاں تے مغفرتاں دے خزانے لٹدے رہندے نے۔ پتہ کی چلیا کہ وضو دے نال حضرات وضو کر کے آئیے ہر قدم دے اوتے اللہ نیکی عطا فرماندے نے، نیکیاں دے بھی انبار لگدے نے تے اللہ زندگی دے سارے گناہ بھی معاف فرما دیندے نے۔ آئیے حضرات گرامی قدر وضو کتنا عظیم مبارک عمل ہے۔ آئیے ذرا اس دا ہن 8واں فائدہ سنو نا۔ حضرات جڑا بندہ وضو دی حالت اندر رہنا پسند کردا ہے اللہ پاک جنت اندر او دے درجات نوں بلند کر دیندے نے۔ سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جانتے ہو نا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو ایک کون بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے باپ پیغمبر صلی اللہ علیہ وسلم معراج گئے نے، آپ جنت اندر گئے نے، جنت دے اندر گئے نے تے اگے اگے کسے دے چلن دی آواز آ رہی ہے، کسے تے قدماں دی آہٹ سنائی دے رہی ہے تے آپ نے پوچھا جبریل اے کیسی آواز ہے؟ تے جبریل السلام کہندے نے سونیو اے تہاڈا غلام بلال چل زمین تیرے آئے تو دے قدماں دی آواز جنت چ سنائی دے رہی ہے، یہ تہاڈا غلام حضرت بلال دے قدماں دی آہٹ ہے۔ حضرات حضرت بلال نو جنت اندر جڑی پہل ملی ہے جڑی بلندی ملی ہے نا ادا راز بھی وضو ہی سی کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ہر وقت وضو دی حالت اندر رہا کردے سی، جو ہی وضو ختم ہوندا فوراً وضو کر لیندے تے جدوں بھی آپ وضو کردے نا تے حسب توفیق کچھ نہ کچھ آپ نفل ضرور پڑھ لیا کردے سی۔ حضرت بلال جدوں بھی وضو کردے کچھ نہ کچھ نفل ادا کریا کردے۔ حضرات پتہ کی چلیا ہے کہ اے بات مسلمہ حقیقت ہے کہ وضو دی حالت اندر رہن والا انسان بڑی قابل رشک اور عظیم شخصیت دا مالک ہوندا ہے۔ وضو دی حالت اندر رہن والا مومن اللہ پاک دے بہت زیادہ قریب ہوندا ہے، بلکہ جڑا بندہ وضو دی حالت اندر رہندا ہے نا وہ بندہ عام نہیں جے، بلکہ سونے رب دا مہمان ہوندا جے۔ جڑا بندہ گھروں وضو کر کے مسجد دے اندر آیا ہے نا حضرات عام نہیں جے، وہ سونے رب دا مہمان جے، اللہ پاک دا میزبان جے تے وہ بندہ سونے رب دا مہمان ہے تے ایسا مہمان ہے کہ جدی عزت اندر جدی توقیر اندر اللہ پاک کسے قسم دی کوئی کسر نہیں رہن دیندے۔ یار غور کرو جڑا بندہ رب دا مہمان ہوئے تے جدا رب خود میزبان ہوئے اس بندے نو والا کسے چیز دی کوئی ضرورت رہندی ہے؟ یار اگر تسی کرو وضو کر کے مسجد آئے جے تے بڑے خوش قسمت انسان جے کہ تسی ایتھے میرے مہمان نہیں جے، حضرات تسی ایتھے بھائی تارک دے مہمان نہیں جے۔ اگر تسی کرو وضو کر کے مسجد آئے جے نا تے تسی کسی عام انسان دے نہیں بلکہ سونے رب رحمان دے مہمان جے۔ نبی علیہ السلام نے کی فرمایا ہے، آقا علیہ السلام فرماندے نے من توضا وجاء الى المسجد فهو زائر اللہ وحق علی المزور ان یکرم الزائر۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ گھروں وضو کر کے مسجد دی طرف تو تر پیا تے مسجد آ گیا نا وہ رب دے نال ملاقات کرن والا ہے
تے اللہ دے ذمے اے بات لازم ہے کہ اللہ اپنی ملاقات کرنے والا جڑا انسان آیا ہے نا، اللہ پاک اپنے اس ملاقات کرنے والے انسان دی عزت کرے، کیونکہ رب دا مہمان ہے۔ آئیے حضرات گرامی قدر کتنی عظمت والی بات ہے۔ یہ سب جو پہلا مومن دا درجہ جے جڑا گھروں وضو کر کے مسجد آندا ہے نا، وہ کسی عام انسان دا مہمان نہیں، کسی چودھری دا مہمان نہیں، حضرات کسی ایم این اے ایم پی اے دا مہمان نہیں، حضرات کسی وزیر تے صدر دا مہمان نہیں، او مسلمان سونے رب دا مہمان ہے تے اللہ دا میزبان ہے۔ تے جڑا بندہ رب دا مہمان ہوئے انہوں نہ دنیا اندر کسی قسم دا کوئی خوف ہوندا ہے تے نہ قیامت والے دن کسی قسم دا کوئی انہوں غم ہوئے گا۔ آئیے حضرات گرامی قدر میرے پاک پیغمبر علیہ السلام نے کدی سندر فرمایا، آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ سردی دے اندر تنگی نو برداشت کردیا ہویا اور گرمی دے اندر تنگی نو برداشت کردیا ہویا سنت دے مطابق وضو کردا ہے، یار غور کرو نا، سردی آ رہی ہے، سردی جڑی ہے نا حضرات بتی بھی چلی جائے تے ٹینکی اندر رات دا پانی موجود ہوے، صبح فجر دا وقت ہے، تہجد دا وقت ہے، وہ مسلمان مومن اٹھیا ہوے، حضرات لائٹ بھی کوئی نہیں، تازہ پانی بھی موجود کوئی نہیں، اور ٹھنڈا پانی ٹینکی اندر موجود ہے، وہ تو سردی ہے تے حضرات ٹھردے ہوئے پانی دے نال اپنے ہاتھ دھوندا ہے، منہ دھوندا ہے، سر دا مسا کردا ہے، حضرات پیراں نوں دھوندا ہے، کادے واسطے دھوندا ہے؟ یہ ساری مشقت کیوں اٹھاوندا ہے؟ اے رب العالمین دی رضا حاصل ہو جائے، اللہ دا قرب مل جائے، رب دیاں رحمتاں مل جان۔ تے جڑا بندہ کل اسلام فرماندے نے تنگی نوں برداشت کردیا ہویا وضو سنت دے مطابق کردا ہے نا، ویسا بندہ عاشا بھی خیر و مات بھی خیر، جنی دیر دنیا اندر رہندا ہے عزت دے نال رہندا ہے، خیر دے نال رہندا ہے، بھلائی دے نال رہندا ہے، و مات بھی خیر، تے جدوں موت ہوندی ہے نو خیر تے بھلائی دے نال ہی موت ہوندی ہے۔ دنیا اندر بھی خیر دے نال رہندا ہے تے موت بھی خیر دے نال ہوندی ہے، تے جدوں موت آ جاندی ہے تے موت تو بعد اللہ پاک او دے رتبے بلند فرما دیندے نے، اللہ نو درجیاں نو بلند فرما دیندے نے، اور بالخصوص درجات دی بلندی دا ذکر کردیا ہویا آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے گھر چوں وضو کر کے مسجد دی طرف آندا ہے رفعت لہ بہا درجۃ، او دے ہر قدم دے بدلے ایک ایک درجہ جنت دے اندر بلند کر دتا جاندا ہے، ہر قدم دے اتے نیکی بھی ملدی ہے، گناہ بھی مٹدے نے، تے جنت اندر اللہ درجات بھی بلند کر دیندے نے۔ آئیے حضرات گرامی قدر اے عظمت ملدی ہے، اے شان مقام ملدا ہے تے صرف اور صرف وضو دی وجہ چوں ملدا ہے۔ ذرا غور کرو ہاں، اگر ایک بندہ پنڈ اندر رہن والا، دیہات اندر رہن والا بندہ حضرات اپنے اس پنڈ چوں نکل کے کسی اچھی کلونی اندر چلا جائے، اچھے ٹاؤن اندر چلا جائے تے او دے واسطے بڑی عظمت والی بات ہوندی ہے، او بڑی کامیابی سمجھدا اس کام نو۔ یا اس طرح ہی اگر کوئی سرکاری بندہ ہے وہ ایک سکیل بڑھ جائے، انہوں پہلے نالوں بڑا عہدہ مل جائے تے خوشی دے مارے وہ پیر زمین تے نہیں لگتے، تے کتنا خوش قسمت ہے وہ انسان، کتنا حضرات سعادت مند ہے وہ مسلمان کہ جڑا سونے رب دا مہمان تے اللہ پاک ہے وہ دا میزبان تے وضو کرن دی وجہ چوں اللہ پاک جنت اندر درجات بلند کر دیندے نے اپنی رحمت دے نال۔ آئیے حضرات یہ ساریاں عظمتاں، یہ ساریاں شاناں دے مقام اگر ملدے نے تے گھروں وضو کر کے مسجد دے اندر آن دی وجہ جو ملدے نے، دعا کرو اللہ پاک سانو گھر چوں وضو کر کے مسجد آن دی توفیق عطا فرمائے۔ آئیے حضرات گرامی قدر نامہ فائدہ وضو دا نامہ فائدہ کیے حضرات جڑا وضو ہے نا اے مومن بندے دا نور ہے، مومن بندے دا زیور ہے۔ حضرات جڑا بندہ ہر وقت وضو دی حالت اندر رہندا ہے کل قیامت دا دن ہوئے گا جڑے وضو والے اذان ہیں حضرات جڑا مسلمان مومن دا وضو زیور ہے، اس زیور دے اندر کل قیامت والے دن ایک ایسی چمک پیدا ہوئے گی، ایک ایسی روشنی پیدا ہوئے گی کہ جس چمک دی وجہ چوں آقا علیہ السلام اپنے سچے امتیاں نو پہچان لین گے اور حوضے کوثر تے انہاں نو جام پیش کرن گے۔ حضرات آئیے نبی علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماتے ہیں تبلغ الحلیۃ من المؤمن حیث یبلغ الوضو، آقا علیہ السلام فرماتے ہیں مومن بندے دا زیور اوتھے اوتھے پہنچے گا جتوں جتوں تک وضو دا پانی پہنچدا ہوندا سی۔
वजू करने ना रात हाथ धोने कोहनियां तक मुंह धोईदा सिर का मसा करीदा पैर धोईदे ने जेड़ा बंदा रात कोहनियां उत्ते भी धो लेंदा उस तरह पैर धोंदे होया कोई टखनियां तक धोंदा कोई अद्धी पिंडरी तक धोंदा रात अद्धी लत्त तक धोंदा जेड़ा बंदा जिस कदर ज्यादा अपने वजू वाले अज़ामां नूं धोएगा कल क़यामत दा दिन होएगा उस कदर ही ओहदे जिस्म दे अज़ा ज्यादा रोशनदार होणगे ज्यादा रात रोशन होणगे ज्यादा चमकदार होणगे अल्लाह अकबर कबीर है। नबी अलैहिस्सलाम ने इस सआदत को बयान करते हुए सहीह बुखारी अंदर हदीस मौजूद है आका अलैहिस्सलाम फरमाते ने कल क़यामत दा दिन होएगा जेड़ा बंदा मुकम्मल वजू करदा है सुन्नत के मुताबिक वजू करदा है कल क़यामत वाले दिन तुहाडे वजू वाले जेड़े पंज अज़ा ने ये रोशन होणगे चमक रहे होणगे हज़रात किस दिन क़यामत वाले दिन हज़रात केड़ा क़यामत दा दिन कौन क़यामत दी औलाकी जो अगा नहीं केड़ा जरा क़यामत दियां हज़रात तंगियां जो अगा नहीं ये ओ क़यामत दा दिन जिस दिन नफ्सा नफ्सी दा आलम होएगा कोई बंदा किसी दी परवाह नहीं करेगा मां नूं बेटे दा ख्याल नहीं होएगा बेटे नूं अपने मां बाप दा ख्याल नहीं होएगा हज़रात उस दिन हर कोई ऐ ही कहेगा काश किसी ना किसी तरीके अज मैनू इथों बचन दी राह मिल जाए हर बंदा अपने अपने बचन दी राह लभ रहा होएगा तलाश कर रहा होएगा हज़रात कोई किसी दी फिक्र नहीं करेगा हर एक नूं अपनी जान दी फिक्र होएगी हर कोई रब दे गज़ब कोलों डर रहा होएगा ऐसियां हौलनाकियां ते सख्तियां वाले दिन दे अंदर हज़रात कितने ही काबिले रश्को लोग होणगे कि जिन्हां दे चेहरे वज़ू दी वजह चों चमक रहे होणगे ते उन्हां दे चेहरिਆਂ ते किसी किस्म का कोई खौफ नहीं होएगा कोई डर नहीं होएगा दुआ करो अल्लाह पाक क़यामत वाले दिन सानू उन खुश नसीब लोगां अंदर अपनी रहमत दे नाल शामिल फरमा दवे आई हज़रात पता की चले है कि वज़ू दी वजह चों कल क़यामत वाले दिन हाथ ते मुंह पैर चेहरा रोशन होएगा बंदे नूं किसी किस्म का कोई खौफ नहीं होएगा क्योंकि वो दुनिया अंदर भी रब दा मेहमान ते क़यामत वाले दिन भी हज़रात रब दा मेहमान होएगा रब दे मेहमान नूं दुआ जहानां अंदर किसी किस्म का कोई खौफ गम नहीं होएगा आई हज़रात गिरामी कदर हुण वज़ू दा 10वां फायदा सुन लो दे बाद खत्म करिए अल्लाह अकबर कबीर हज़रात गिरामी कदर वज़ू दा 10वां फायदा है जे कि जेड़ा मोमन बंदा मुसलमान बंदा अपनी इबादत वाले सफर का आगाज वज़ू जो करदा है ते बेलाखिर मोमन बंदा अपनी मंजिल तक पहुंच जाता है इबादत के सफर का आगाज वज़ू जो करदा है ते अपने सफर ते चलदियां चलदियां अपनी मंजिल तक पहुंच जाता है ते मुसलमान दी मंजिल की है सिर्फ और सिर्फ जन्नत है मोमन दी मंजिल जन्नत है जेड़ा बंदा वज़ू करके नमाज शुरू करदा है ऐसा बंदा रब दी जन्नत अंदर पहुंच जांदा वे आइए नबी अलैहिस्सलाम ने इस बात दी बिशारत देंदे होया फरमाया है आका अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा सुन्नत दे मुताबिक वज़ू करदा है ते वज़ू करन जो बाद है कलमा पढ़ लेंदा है पढ़दा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु ए कलमा पढ़ लेंदा है ते जगां दे पीर अलैहिस्सलाम ने फरमाया फुतिहत लहू अबवाबुल जन्नति समानिया आका अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा वज़ू करन तो बाद ए वाला कलमा पढ़ लेंदा ओदे वास्ते जन्नत दा एक दरवाजा नहीं दो नहीं तीन नहीं पांच नहीं सत नहीं जन्नत दे 8 दरवाजे ने ते फुतिहत लहू अबवाबुल जन्नति समानिया ओदे वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल दिते जाते ने की अमल है सिर्फ वज़ू कीता वज़ू करके सिर्फ कलमा पढ़िया अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु ये नमाज नहीं पढ़ी सिर्फ इन्ना कलमा पढ़िया ते अल्लाह ने अपनी जन्नत दे सारे दरवाजे ही खोल दिते ने यार अगर इस दुनिया अंदर तुहाडे वास्ते कोई वज़ीर अपने घर दा दरवाजा खोले तुसीं उहनूं अपने वास्ते बड़ी इज्जत वाली बात समझदे जे हज़रात वक्त दा हुक्म तुहाडे वास्ते
اپنے گھر دا اپنی بیٹھک دا دروازہ کھولے حضرات تسی بڑے خوش ہوندے جے میں سنیا اس دنیا دے اندر سب جو بڑی عظمت والی بات ہے وے اگر کسی بندے واسطے خانہ کعبہ دا دروازہ کھول دیتا جائے حضرات وہ اپنے واسطے بڑی بڑی فخریت عزت سمجھدا وے لیکن کس قدر قابل رشک ہے انسان کتنی عزت ہے اس انسان دی کہ جڑا وضو کردا ہے تے کلمہ پڑھدا ہے تے دے واسطے اللہ اپنی جنت دا ایک نہیں بلکہ 8 دروازے کھول دیندے نے اے دن اندر ایک واری نہیں اگر بندہ 5 واری وضو کردا نماز واسطے تے 5 واری کلمہ پڑھدا تے سمجھو روزانہ 5 واری او دے واسطے اللہ اپنی جنت دے سارے دروازے کھول دیندے نے دعا کرو اللہ پاک سانو سعادت حاصل کرن دی توفیق عطا فرمائے بلکہ نبی علیہ السلام نے تے اپنی ایک حدیث دے اندر وضو کرنے والے مومن بندے نو حضرات جنت دی بشارت دیتی ہے ضمانت دیتی ہے آئیے ذرا غور فرمانا نا میرے باپ پیغمبر علیہ السلام فرماندے نے ورجل توضا فاحسن الوضوء ثم خرج الى المسجد بصلاته فإن مات في وجهه كان ضامنا على الله ان يدخله جنہ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ گھر چوں وضو کردا ہے وضو کر کے پھر مسجد دی طرف تر پیا ان مسجد طرف چلدا آ رہا ہے رستے اندر ہی موت آ گئی ہے اس واسطے رہا تاکہ مسجد اندر جا کے نماز ادا کرو وضو کر کے مسجد نماز پڑھن دی وجہ چوں مسجد طرف چلدا آ رہا ہے یہ مسجد نہیں پہنچیا رستے اندر اگر موت آ گئی ہے تے نبی علیہ السلام فرماندے نے کانا ضامنن علی اللہ دے ذمہ ہے بات واجب ہے کہ عرشہ والا رب این یدخلہ الجنت اس بندے نو اپنی جنت ضرور ضرور عطا کر دے یار غور فرماؤ ہے بندہ گھروں وضو کر کے مسجد کی طرف چلے ہے رستے اندر ایکسیڈنٹ ہو گیا کسی نے حملہ کر دیتا ہے یا طبی موت آ گئی ہے بندہ فوت ہو گیا انہوں گھبرانا نہیں پریشان نہیں ہونا چاہیے بلکہ وہ بڑا ہی خوش نصیب ہے ادھر موت آئی ہے ادھر اللہ نے اپنی جنت دا داخلہ عطا کر دیتا ہے دعا کرو اللہ پاک سانو ہے وضو دیاں ساریاں برکتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے بھائی حضرات گرامی قدر میں 10 فائدے اللہ دی رحمت دے نال صحیح حدیث دی روشنی اندر تواڈے سامنے بیان کر دیتے ہیں یہ ذرا ایک آخری بات انہوں سمجھانا چاہنا کہ حضرات آئیے میرے مضمون دی سب جو اہم بات ہے وے آخر کی وجہ ہے کہ جڑا بندہ حضرات ہے وضو کردا ہے تے اللہ پاک اس با وضو کرنا وضو دی حالت اندر رہن والے مسلمان تے مومن ہر وقت با وضو رہن والے نو اتنا اونچا شان دیتا ہے اتنی اونچی اللہ پاک نے عزت دیتی ہے اتنا بلند رتبہ دیتا ہے انہیاں فضیلتاں تے خیر و برکتاں عطا فرمائیاں نے آخر دی کی وجہ ہے اتنی شان اللہ نے کیوں دیتی ہے اللہ نے اس عمل اندر اتنی عظمتاں کیوں رکھیاں نے آئیے حضرات گرامی قدر جب کہ اسی ویکھنے ہاں کہ جڑا وضو ہے نا یہ تے چند لمحیاں اندر ہو جاندا ہے 1-2 منٹ لگدا ہے بندہ وضو کر لیندا ہے وضو مکمل ہو جاندا ہے تے کیا ظاہری طور تے اپنے جسم دے جڑے مخصوص وضو والے اعضاء نے صرف انہاں نوں دھو لین دے نال اے ساریاں فضیلتاں مل جاندیاں نے یا اس دے پیچھے کوئی اور حقیقت ہے اس دے پیچھے اور کوئی راز ہے جدوں اس بات تے غور کرنے ہیں نا تو حضرات دا پتہ چلدا ہے کہ ساڈے اسلاف نے طہارت دیاں 2 قسماں بیان کیتیاں نے وضو کادے واسطے کریدا طہارت حاصل کرن واسطے پاکیزگی حاصل کرن واسطے تے ساڈے اسلاف نے محدثین نے طہارت دیاں 2 قسماں بیان کیتیاں نے ایک ہے ظاہری طہارت ایک ہے باطنی طہارت طہارت ظاہرہ اور طہارت باطنہ کہ طہارت ظاہرہ پتہ کی یہ ظاہری طہارت کہ بندہ ظاہری طور تے اپنے جڑے وضو والے اعضاء نے انہاں نوں دھو لوے یہ ظاہری طہارت ہے تے دوسری ہے طہارت معنویہ جس نوں طہارت ظاہرہ کیا جاتا ہے باطنہ کیا جاتا ہے باطنی طہارت اس دا مطلب ہے کہ بندہ اپنے جسم دے اعضاء نوں اللہ دیاں نافرمانیاں دے کولوں بچا کے رکھے رب دیاں بغاوتاں دے کولوں بچا کے رکھے ظلم زیادتی دے کولوں انسان بچا کے رکھے امام الاولیاء حافظ ابن قیم رحمت اللہ علیہ اور علامہ صوفی غزالی رحمہ اللہ نے اپنی کتاب احیاء علوم الدین اندر اور المرشد الامین دے اندر
تو ٹوک الفاظ اندر بات تحریر کیتی ہے کہ وضو دی وجہ جو ملن والیاں اے برکتاں، وضو دے ذریعے ملن والیاں اے رحمتاں اور وضو دے ذریعے ملن والے تمام روحانی خزانے صرف اور صرف اس مسلمان مومن بندے نو مل دے جے کہ جڑا بندہ ظاہری وضو دے نال نال اپنی باطنی طہارت دا بھی خیال رکھدا ہے، طہارت معنویہ دا خیال رکھدا ہے۔ اس دا کی مطلب کن خیال رکھدا ہے؟ ادھر توجہ فرمانا، وضو دی روح کی ہے، وضو دا فلسفہ کی ہے حضرات۔ وضو دی روح اور فلسفہ ہے کہ بندہ ہاتھ دھون لگا، ہاتھ سب جو پہلا ہاتھ دھوندا تے ہاتھ دھون لگیا بندہ اس بات تے غور کرے کہ جڑے ہتھاں نوں میں دھون چوں بعد ہنے رب العالمین دی بارگاہ اندر پیش ہو کے اپنے سینے تے بن کے کھڑے ہو جانا ہے۔ کیا میرے ہاتھ جڑے نے اس قابل ہو چکے نے کہ میں انہاں ہتھاں نوں اپنے رب دی بارگاہ اندر پیش کراں؟ کیا اے میرے ہاتھ جڑے نے اے ظلم زیادتی کولوں پاک نے؟ کیا میرے ہاتھ جڑے نے حضرات انہاں ہتھاں دے نال جڑا میں غریباں دا خون چوسیا سی، کسے دا گریبان پکڑیا سی، کسے نوں نجائز تھپڑ مارے سی حضرات، انہاں ہتھاں دے نال جڑا میں کسے دے چوری پٹھے وڈے سی، انہاں ہتھاں دے نال کسے دا جھگا لٹیا سی، انہاں ہتھاں دے نال حضرات میں رب دیاں نافرمانیاں کیتیاں سی، غریباں دا حق کھویا سی، انہاں ہتھاں دے نال حضرات میں قلم دا استعمال کر دیا ہویا، کسے نجائز بندے نوں بے گناہ بندے نوں حضرات مجرم قرار دیتا سی۔ کیا میرے ہاتھ اس قابل ہو چکے نے کہ میں غریباں دا حق واپس کر دیتا ہے؟ جنہاں تے ظلم کیتا سی انہاں نوں راضی کر لیا، انہاں کولوں ہاتھ جوڑ کے معافی مانگ لئیے، انہاں نوں میں خوش کر لیا۔ کیا میرے ہاتھ ہونے سے قابل ہو چکے نے کہ میں انہاں نوں دھون چوں بعد اپنے رب دی بارگاہ اندر اپنے ہاتھ پیش کراں؟ حضرات اے جو اصل مقصد، اے جو اصل بات، اے وضو کردیا ہویا جس دا خیال رکھنا ہر مسلمان واسطے نہایت ہی ضروری ہے، ورنہ ظاہری طور تے خالی ہاتھ دھون دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ دوسری بات، ہاتھ دھون چوں بعد انسان اپنا منہ دھوندا ہے، چہرہ دھوندا ہے، تے چہرے نوں دھون لگیا حضرات اس بات دا احساس ہونا چاہیے کہ جڑے منہ میں دھون لگا وہ دھون چوں بعد میں اللہ دے سامنے اپنا منہ انج کر کے پیش کرنا میں، کیا میرا منہ، میری زبان، میری نظر اے رب دیاں نافرمانیاں کولوں پا کے، کیا میری زبان جڑی ہے اے چغلیاں کولوں، غیبتاں کولوں اور جھوٹ دی لعنت کولوں پا کے، کیا میری نظر جڑی ہے حضرات آوارگی اور فحاشی دے کولوں پا کے حضرات، کیا میرا جڑا اے نظر ہے، میرا منہ اے رب دیاں نافرمانیاں کولوں پا کے، کیا میرا منہ غیراں دی طرف تے نہیں جھکدا، اے غیراں دے دارو دی طرف توجہ تے نہیں رکھدا؟ حضرات جڑا بندہ اس بات دا خیال رکھدا ہے کہ میں رب العالمین دی بارگاہ اندر اپنے منہ نوں پیش کرن لگا ہاں، کیا میرا منہ ہن اس قابل ہو چکیا ہوئے؟ یاد رکھو جڑا بندہ لوگ چھپ کے چوری چھپے ایسے گناہ کردا ہوئے کہ اگر وہ دے گناہاں دا علم لوگاں نوں ہو جائے وہ بندہ کسے نوں منہ وہان دے قابل نہیں رہندا، تے ایسا انسان پھر کس منہ دے نال اپنا چہرہ رب دی بارگاہ اندر پیش کر رہا ہوئے؟ حضرات رب العالمین دی بارگاہ دے اندر اپنا منہ پیش کرن چوں پہلا وضو کردیا ہویا اپنے چہرے نوں دھوندیا ہویا اس بات دا خیال رکھنا چاہیے میرا منہ کہ ہر قسم دے عیب دے کول، ہر قسم دیاں بغاوتاں دے کول پاک صاف ہو چکیا ہوئے۔ حضرات ظاہری طہارت دے نال نال باطنی طہارت دا بھی لحاظ رکھنا ضروری ہے۔ اس تو بعد اپنے سر دے تے مسح کیتا جاندا ہوئے۔ یاد رکھو جڑا سر ہے نا یہ پورے وجود دا سردار ہے، تے کیا مسح کرن لگیا بندے نے اے سوچیا ہے کہ جڑا میرا سردار ہے، میرا سردار پورے وجود دا سر، کیا ہے میرا دماغ جڑا ہے یہ ہر قسم دے فطور چوں پاک ہو چکے ہیں؟ میں سر تے مسح کر رہا ہوں، کیا میرے دماغ چوں فطور ختم ہو گیا ہے؟ کیا میں اپنے آپ نو اللہ دا عاجز پسند اور انکساری پسند مسلمان اپنے آپ نو سمجھ لیا ہے؟ میں عاجز بندہ بن چکیا ہوں؟ کیا میرے دماغ اندر، میری کھوپڑی دے اندر جڑا ہے کہ تکبر اور غرور دا گھمنڈ سی، کیا یہ گھمنڈ ختم ہو چکیا ہے؟ کیا میرے سر دے اندر جڑا خناس سی کہ میں بہت بڑی چیز ہاں، اگر کوئی مینوں گل کرے میں انج کر دیاں گا، انج کر دیاں گا، میں راز دے چھوٹے لا دیاں گا، جڑا میرے دل دے اندر انا تے خناس سی، کیا میرے دماغ جو خناس نکل چکے ہیں کہ میں بہت بڑی بلا ہاں؟ حضرات اگر تے وضو کر دیا ہویا، مسح کر دیا ہویا انسان دے ذہنی طہارت نصیب ہو جائے، سمجھو تہاڈا مسح اللہ دی بارگاہ اندر قبول ہو گیا ہے، تے مسح دی برکت دے نال وضو دیاں ساریاں برکتاں تانوں نصیب ہون گیاں، ورنہ ظاہری طور تے سر تے ویپر مارن دا حضرات کوئی فائدہ نہیں جے ہونا اگر اس دماغ دے اندروں فطور ختم نہ ہویا، اس دماغ دے اندروں
غرور تے تکبر اور حضرات خناس ختم نہ ہویا کہ میں بہت بڑی چیز ہاں، انج سمجھ لو سر تے ویپر مارنا انج سمجھ لو مسے نو جس طرح تسی اپنے زبان دے اندر کہ فرش تے ویپر مار دیو نا کدے نہیں کہ فرش صاف ہو جائے، گندگی ختم ہو جائے، ویپر مارن چو بعد فرش جس طرح صاف ہو جاتا ہے پھر ہی ویپر مارن کا فائدہ ہوندا ہوئے، اگر گندگی صاف نہ ہوئے تو ویپر مارن کا کوئی فائدہ ہوندا نہیں ہوندا۔ اسی طرح حضرات سر دے تے بھی ویپر مارن کا مسا کرن کا فائدہ تاں ہی ہوئے گا اگر ذہن دیاں ساریاں بیماریاں ختم ہو جان، سارا فتور باہر نکل جائے، بندہ رب دا عاجز پسند انسان بن جائے پھر ہی فائدہ جے، ورنہ ساری طور تے ہاتھ پھیرن دا ویپر مارن دا میرے بھائی کوئی فائدہ نہیں جے ہونا۔ اس کے بعد انسان وضو کردیا ہوا مسے کے بعد حضرات اپنے پیروں دھوندا ہے، آخری عمل جڑا پیروں دھوندا ہے تے پیروں دھون لگیا اس بات کا احساس کرنا چاہیے کہ جنہ پیروں میں گرد و غبار دے کولوں گندگی کولوں پاک صاف کر کے تے رب العالمین دی بارگاہ اندر جا کے مسجد اندر جا کے میں انہاں پیراں تے کھڑے ہونا ہے، کیا میرے پیر اس قابل ہو چکے نے انہاں پیروں تے کھڑے ہو کے میں رب دے سامنے کھلواں، اے رب العالمین دی بارگاہ اندر جا کے پیش ہوواں؟ تے جے اگر تیرے پیر اے مجرمانہ حرکتاں کرن دے عادی نے، گناہ والے کماں دی طرف اے تیزی دے نال اگے ودھدے نے، دس کیڑے منہ دے نال پیر لے کے رب دی بارگاہ اندر جا رہے ہیں؟ ہے انہاں پیراں دے نال چل کے تے تو لوگاں دے گھراں دے اندر چوریاں کرنا ہے، ڈاکے مارنا ہے، انہاں پیراں تے چل کے حضرات لوگاں دا نقصان کرنا ہے، لوگاں دیاں عزتاں نوں بدنام کرنا ہے، دس کیڑے منہ دے نال پیر لے کے رب دی بارگاہ اندر جا رہے ہیں؟ حضرات اے وے وضو دی روح، اے ہے وضو دا فلسفہ۔ اگر بندہ مسنون وضو کردیا ہویا انہاں ساریاں باتاں نوں اپنے ذہن اندر رکھے تے پھر وضو کرے تے میں سمجھنا وا جسم اور روح دی طہارت واسطے اس نالوں بڑا کوئی عمل نہیں جے ہو سکدا۔ حضرات اے وضو روحانیت دا خزانہ ہے، وضو اے مومن بندے دا نور ہے، وضو دی وجہ تے ساریاں برکتاں ملدیاں نے، پر ملدیاں کدوں نے کہ جدوں انسان وضو دی روح اس دے فلسفے نوں سمجھ کے مسنون طریقے دے نال بندہ وضو کرے تے ہاتھ دھون لگیا بندہ اس بات دا پکا عہد کر لے کہ مالکا میں انہاں ہتھاں نوں دھو رہا وا، انہاں ہتھاں نوں دھون چوں بعد میں ہن ساری زندگی انہاں ہتھاں دے نال تیریاں نافرمانیاں نہیں کراں گا، انہاں ہتھاں دے نال میں کسے دے غریب دا حق نہیں چھیناں گا، انہاں ہتھاں دے نال کسے دا گریبان نہیں پکڑاں گا، انہاں ہتھاں دے نال میں کسے دے چہرے تے نجائز تھپڑ نہیں ماراں گا، مالکا انہاں ہتھاں دے نال میں کوئی بھی تیری نافرمانی والی حرکت نہیں کراں گا، بلکہ ساری زندگی انہاں ہتھاں دے نال تیرے رب دے تلا تیرا قرآن پکڑاں گا، پیارے پیغمبر دی حدیث نو پکڑاں گا، حق سچ نو تھام کے رکھاں گا۔ حضرات اس بات دا عہد کرنا چاہیے اور منہ دھون لگیا اس بات دا انسان نو عہد کر لینا چاہیے، پکا ارادہ کر لینا چاہیے کہ جس منہ نو دھون چوں بعد میں رب العالمین دی بارگاہ اندر پیش کرنا وے، اس منہ نو میں اج چوں بعد کدی بھی غیر اللہ دی طرف متوجہ نہیں کراں گا۔ کہ وضو کرن چوں بعد بندے نو اپنے ذہن اندر بات دل اندر بٹھا لینی چاہیے کہ ہون جو میرا منہ تے میرا چہرہ اے رب العالمین دے واسطے وقف ہے۔ حضرات اے ہی بات ہے کہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک ہر نبی نے حکم دیتا اقیم وجہ کا للدین حنیفہ، یا میرے پیغمبرو اپنے چہرے اور پوری یکسوئی دے نال اپنے رب دی طرح متوجہ کرو، مطلب کہ نہ چہرے نو غیراں وال متوجہ نہیں کرنا۔ آئیے حضرات گرامی قدر سر تے مسا کردیا ہویا بندے نو اس بات دا پکا ارادہ کر لینا چاہیے کہ ہن اپنے سر چوں ظاہری گندگی گرد و غبار کٹا مٹی سارا اتار کے اس سر تے عاجزی انکساری اور بندگی دا تاج رکھن دیا وا، ہن ساری زندگی میں اس تاج نو نہیں اتاراں گا، میرا سر کٹ تے سکدا اے کسے غیر دے در تے چک نہیں سکدا، میرا سر جڑا نا حضرات اے کسے غیر دے در تے جھک نہیں سکدا، اس سر جھکے گا تے رب العالمین دے در دے تے جا کے جھکے گا۔ آئیے حضرات گرامی قدر اسی طرح پیراں دھوندیا ہویا بندے اس بات دا پکا عہد کر لینا چاہیے کہ اج بعد انہاں قدماں تے چل کے میں کدی بھی کسی دی حضرات عزت نو پامال کرنے واسطے نہیں جاواں گا، انہاں قدماں تے چل کے میں کدی بھی کسی دی چوری کرنے واسطے نہیں جاواں گا، رب دیاں نافرمانیاں والا عمل کرنے واسطے نہیں جاواں گا، اس انہاں قدماں تے پیراں تے جدوں بھی چل کے جاواں گا مسجد دی طرف جاواں گا، رب دی فرما برداری والے عمل دی طرف چل کے جاواں گا۔ حضرات اے او روح وضو
دا فلسفہ ہے، او وضو دی روح ہے جس نو سمجھ کے بندہ اگر وضو کر لوے میرے بھائی اگر انہاں باتاں نو سمجھ کے اے چیزاں دا تسی ارادہ کر کے وضو کر دیو پھر اللہ اکبر کہہ کے نماز شروع کرو، نماز پڑھتے جاؤ، رب دے نال سرگوشیاں کرتے جاؤ، قرب دیاں منزلاں طے کرتے جاؤ، تہاڈی معراج شروع ہو جائے گی، بلندیاں شروع ہو جان گیاں۔ دعا کرو اللہ پاک سانو اے وضو دی روح اور اس دے فلسفے نو سمجھ کے اور ہر وقت وضو دی حالت اندر رہن دی اور وضو دے ذریعے اجڑیاں بھی برکتاں دے خیر اللہ پاک خیرات عطا فرماندے نے، یہ ساریاں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔